تو ہمارے بابا جان ایک شعر پڑھا کرتے تھے تو آیا نہ درتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگے دے محمد تو آیا نہ درتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگے دے محمد تو آیا نہ درتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگے دے محمد اساں سنے ہیں قدیم حدیثاں اساں سنے ہیں قدیم حدیثاں غریباں دے ویڑے وسے دے محمد ہزاراں رنگاں وچ رنگے دے محمد تو آیا نہ ڈرتے کیوں بد نصیبہ تو آیا نہ ڈرتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگے دے محمد ہزاراں رنگاں وچ رنگے دے محمد